فبأي آلاء ربكما تكذبان اور جنت کے لیے حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان اور جنت کے لیے فرمایا فی جنات النعیم سلۃ من الاولین اور جنت کے لیے وفاکہۃ کثیرہ لا مقطوعۃ ولا ممنوعہ جنت کے لیے وفرش مرفوعہ اور جنت کے لیے فی سدر مخضود وطلق منضود وظل ممدود اور جنت کے لیے فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم فی جنات النعیم کیوں کہیں دے حسن تے مرنائیں کیوں کہیں دے حسن تے مردائیں محبوب تو سہنا کونے ہن کون جو تیرا دل موہ لیندن سائیں تو من مونا کون تے جندی تے کنگلی دے اشارے تھے او بنے چن کھڑونا کون مر اس تے بلال تو جس ورگا دو جگ وچ ہونا کون اور قرآن ورگی کتاب کوئی نہیں رحمتاں دا حساب کوئی نہیں بلال سارا جہان سونے پر عربی چندہ جواب کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر و معطر معلا کلمے اللہ جل جلالہ عز اسمہ ولا الہ غیرہ دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم قائد اعظم رہبر اعظم ساری کائنات تو دنا احمد مجتبہ محبت نل منہ مٹھا کرو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھی حضرات محترم رمضان المبارک دا مہینہ بہت تیزی دے نال ساڑھے کلو الوداع ہو رہے ہیں اور جدہ اج آخری الوداعی خطبہ جمعۃ المبارک ہے قسمت والے نے بھئی او بندے جنہ نے یہ مہینہ پا لیا تے رب منا لیا تے گناہ وانو بخشوا لیا جڑے اجے بھی اس مہینے تو فائدہ نہیں چک سکے جڑے پچھلے دن چند رہ گئے نے اللہ انہاں دے وچی انہاں نو آدھے کرنال دل لان دی توفیق دے وے تے جنت حاصل کرن دی بھی اللہ توفیق دے وے اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انتہائی محبت پیارا اور میٹھا عنوان ہے جنت کے نظارے اللہ تو انو سانو مینو سب نو جویں ایتھے بیٹھے ہیں اللہ جنت اندر بھی اکٹھیاں فرما دے جنت بڑی سونی رب نے بنائی ہے پر لبنی انہوں ہے جن نے رب نو منایا جنت سونی بڑی ہے پر سوکھی ایڈی نہیں جنت حاصل کرن واسطے سانو رسم و رواج نو چھڑنا پوے گا گناہاں تو معافی منگنی پوے گی اللہ کے جھکنا پوے گا آدھی غلطیاں تے عیباں تے قلم پھروانے پہن گے معافی دے اور غریباں یتیماں مسکیناں ماڑیاں دا حق ادا سانو کرنا پوے گا کیونکہ میرے نبی نے جیڑی گل بھی کیتی ہے نا آپ دا ایک ایک پل ایک ایک قدم اپنی امت نو تعلیم دیندہ ہے اور سبق سکھاندہ ہے سبق سکھاندہ ہے فار ایگزامپل اسیہ کپڑے پہنے نے
اسی کپڑے پہنے ہوئے ہیں، اگر اسی کپڑے پان لگے ہیں پہلے سجا بازو پا لیے پھر کھبا پا لیے، کمیز پہنن لگے ہیں اتارن لگے ہیں پہلے اسی کھبا اتاریے پھر سجا بازو نکالیے، کپڑے بھی پہ گئے کمیز پہ بھی گئی اتر بھی گئی، نبی دی سنت تے بھی عمل ہو گیا تے نیکی بھی لب گئی۔ اسی جوتا پانے پان لگا پہلے سجا داخل کریے پھر کھبا کریے اتارن لگے ہیں کھبا پھر سجا، ایویں واش روم چ بندے نے جانا ہے، یعنی کہ ایک قدم تے اللہ نے اجر ثواب نیکیاں اور طریقہ مصطفیٰ دی رہنمائی سانو دس دیتی، لیکن یہ ان ساڈے تے ڈیپینڈ کردا ہے کہ اسی انہاں تے عمل کر کے جنت لینی ہے یا نبی دی سنت دی مخالفت کر کے اسی حوض کوثر تو بھی دھکے کھانے۔ ایک حدیث سنو ایمان تازہ ہو جائے، میرے آقا علیہ السلام نا مسجد وچ نماز پڑھی ہے، میرے آقا نے انج باہر نہیں کر رہے ہیں، میرے آقا باہر جا رہے ہیں، بند جتی موزہ میرے نبی دا پہ ہے، آپ نے نا انج ایک پیر چکیا اپنے جوتے مبارک چ موزے چ داخل کیتا، اجے دوجا قدم میرے نبی نے داخل نہیں کیتا تے ویندیاں نا این چھیتی نال ایک پرندہ اڑیا آ کے نبی پاک دیو جتی مبارک لے کے تے اڑ گیا، ایک قدم میرے آقا نے داخل کر لیا تے دوجا وہ لے کے اڑ گیا، میرے نبی مسکرا رہے ہیں، صحابہ بھی نے بڑی حیرانگی والی گل ہے کوئی یہ دوجا موزہ ہی نبی پاک دا لے کے اڑ گیا ہے، وہ تھوڑا جہا پیچھے ہٹ کے نا تو تے چکر کڈی جاندا ہے پرندہ، تے ویندیاں اس پرندے دے جڑا جتی چکی ہے موزے دے وچوں ایک سپ ڈگیا زمین تے، کڈ گیا سپ ڈگیا سانپ گرا، اللہ دے پیغمبر علیہ السلام جدو ڈگیا تو انہیں جتی بھی سٹ دی، صحابہ نے پکڑ کے آپ دا موزہ مبارک نبی پاک دے قدمین سے داخل کیتا، آپ نے جتی بائی تے میرے نبی فرمان لگے میرے یارو آپاں اندر سی اے مسجد دے وچ تسی بھی سو میں بھی سی پتہ نہیں سی سپ آیا جوتے جا داخل ہو گیا، اے اتھے بے کے پرندہ ان دا مطلب ہے نا پہلے دا ہی ویکھدا پیا ہے، جلے اسی آئے ہیں اے چک کے اڑ گیا ہے، پیار جویں تسی میرے نال کر دے جے اے پرندہ بھی میں محمد دی محبت چ بیٹھا رہے ہیں کہ کتے سونے نو دکھ نہ آ جائے۔ میرے آقا نے فرمایا میرے صحابہ جدوں بھی بند جتی پاؤ پہلے چاڑ لو پھر پیراں چ داخل کرو، کیونکہ تانوں دکھ آ جائے تے میں محمد تو برداشت نہیں ہوندا۔ یہ ہے نبی دی تعلیم، یعنی کہ جدو نبی دے طریقے تے چلنا ہے تے جنت تاں لبنی ہے، بس سمپل جی گل، وہ جنت ہے کڈی قرآن کو سنی، فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتِ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرماندے نے زمین تے آسمان تو بڑی جنت میں بنائی، زمین تے آسمان تو بڑی جنت، میں اندہ ترجمہ تفسیر تینوے میں سمجھانا چاہنا ہوا، اسی جتھے زندگی گزارنے ایک یونین دے اندر اسی زندگی گزارنے اللہ دے قرآن نال گلاں کریے میرے ویر، اس تو بڑا میرے ویر یونین تو بڑی سٹی ہو جاندی ہے، اور سٹی تو بڑا ضلع ہوندہ ہے، ضلع تو بڑی ڈویژن ہو جاندی ہے، تے ڈویژن تو بڑا صوبہ ہوندہ ہے، تے صوبے تو بڑا ملک ہو جاندہ ہے۔ جس وقت دنیا دی کلکولیشن تے ایک کمپیوٹر تیری سائنس تے جدید ٹیکنالوجی ایتھے تک پہنچی، اس تو وڈا ملک تو وڈا بر اعظم بن جاندہ ہے، تے جدو بر اعظم مل جان، 7 سمندر مل جان تے پوری زمین ایک قرہ ارض بن جاندی ہے۔ اللہ اللہ اس تو اگے ذرا لمبی نظر دوڑائیے، لمبی نظر دوڑائیے، اس قرہ ارض تو اگے إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ۔ اس تو تھوڑا جیا دور پھر سورج آ جاندہ ہے، اے جڑا سورج ہے
इंदा जड़ा ए गोल टिकिया एडा है सूरज दा गोल जड़ी नजर आंदी है गरूब आफ्ताब दे वक्त ए इतना बड़ा डाया अगर 12 लाख जमीना होवन जिवें दी आ जमीन है सूरज दे एक डाए दे अंदर फिट हो जान जदू साइंसी अख ने थोड़ा जिहा होर डूंगी गहराई तक देखिया इस तो पीछे आसमान दे सितारे नजर आ गए ये सितारा एडा वड्डा है एक सितारा यानी कि एक सूरज दे डाए अंदर 12 लाख जमीना आ गईयां ते जेड़ा एक सितारे दा डाया है अगर 90 करोड़ सूरज होवन ते एक सितारे दे अंदर फिट हो के रह जान इतना बड़ा अल्लाह दा निजाम बड़ी कीमती गल है मार्फत तवज्जो रखना ए दूत ते पहला आसमान मेरे वीर ए आसमान एडा वड्डा है जिन्ने मुसलमाना सूरज ते चंद ते सितारियां नु आदि कबर विच ले आए ए दूत ते दूसरा तीसरा चौथा पांचवा छेवां सातवां सतवें आसमान ने सारी जमीन ते चंद सूरज नु अपने जनाब इंज अपने अंदर अपने थल्ले जज़ब कीता होया है ते सतवें आसमान दे उत्ते मेरे अल्लाह दा अरश ते रब दी कुर्सी है अल्लाह कहंदे ने मेरी कुर्सी दे अगे मेरी कुर्सी दे अगे मेरे अरश दे अगे ए 7 जमीन ते 7 आसमान ए सितारे ते ए सूरज ते चंद इन्हां दी हसीयत इन्नी कु है जिवें रेतला इलाका ते सहरा दा मैदान होए मेरे वीर एक छल्ला सहरा दे अंदर ए मुंदरी ला लो पई होवे रेतली खुली सारी रेत ते जनाबे वाला फिजा दे अंदर एक खुली जमीन ते इंज एक मुंदरी दा छल्ला पिया है या रिंग पई है उनकी हसीयत उथे की होएगी अल्लाह फरमांदे ने जिवें उस छल्ले दी कोई हसीयत नहीं है एवें ए दुनिया आसमान दी निजाम दी मेरे अगे कोई हसीयत नहीं रख दे अल्लाह जी ए एडा वड्डा निजाम है ए तू वड्डी जन्नत है अल्लाह कहदे ने हां लिखिया किथे वे फरमाया वसारियो इला मगफिरतिन मिर रब्बिकुम व जन्नतिन अर्जुगस समावाति वल अर्ज अल्लाह कहंदे ने जमीन आसमान तू वड्डी जन्नत है अल्लाह जी तैयार किन्ना लई कीती है उइद्दत लिल मुत्तकीन अल्लाह कहते ने मैं अपने मोमन बंदियां वास्ते तैयार कीती है अल्लाह अल्लाह मुसलमाना ए अल्लाह ने सानू इजाजत दिता है क़यामत दा दिन होना है आदम नबी अलैहि सलातु व सलाम हजरत नूह पैगंबर दी उम्मत अजे नेक पिछे होंगे ते उम्मत मुहम्मदिया अगे अगे होंगी हजरत मूसा हजरत हारून हजरत ईसा इस तरह सारे पैगंबरां दी उम्मतां पिछे ने ते मेरे पैगंबर फरमांदे ने बाद अंदर मैं आया ते मेरी उम्मत असी बाद अंदर आने वाले मैं आदी उम्मत नु पहले लेके ते जन्नत दे अंदर चला जावांगा ते जन्नत दी सरदारी अल्लाह ने उस दिन मैं मुहम्मद नु देनी है इस करके मेरे वीर मेरे रब ने अल्लाह ने दुनिया ते नबियां नु एक दुआ दी है कि जो कुछ मंगोगे ते मैं रब तो आनू दे देंगा सारे नबियां ने अपनी दुआवां दुनिया च पूरियां करवा लिया लेकिन मेरे पैगंबर फरमाते ने मैं अपनी दुआ रखी है मैं कल क़यामत वाले दिन रब कोलों मंगांगा ओए दिन हशर नु सजदे कर कर के मेरे पीर ने रब नु मना लेना दिन हशर नु सजदे कर कर के मेरे पीर ने रब नु मना लेना साडे वर्गे गुनाहगारां नु
آقا گھٹ کے سینے لا لینا جدو کل نبیاں اتھے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا چک چکی اڈیاں لوکی ویکھن گے شانہ والا کون آیا سونے حمد دے جھنڈے نو جس ویلے بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشرن سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میں مننا جنت بہت سونی پر اس دن اس تی عروج ہو سی بڑی قیمتی گالیں میں مننا جنت بہت سونی پر اس دن اس تی عروج ہو سی جس دن اس وچ میرے آقا نے سن یاراں ڈیرا لا لینا اللہ اللہ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڑھے ورگے گناہگارانو آقا گھٹ کے سینے لا لینا اللہ دے پاک پیغمبر جناب محمد اللہ دا قرآن فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدین پھر کو سبحان اللہ جنت دے نظارے میاں جی جنت دے نظارے تڑپ کے اللہ فرمان دینے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا دوجہ مقام قرآن پاک دا اللہ فرمان دینے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا اللہ تو ڈرن والے اللہ تو ڈرن والے جنہ نے رب تو ڈر کے تے غلط کم نہ کیتے آدھے رب نو ناراض نہ کیتا اللہ نو راضی کیتا جنہ پیارے آنے اللہ کہندے نے جیویں جیویں انہاں دے اعمال ہون گے ایویں گروہاں دے گروہ میں رب جنت دے ول داخل کراں گا جنت دے ول بھیجاں گا حتی اذا جاءوها وفتحت ابوابها آقا فرماندے نے میں آدھی امت لے کے جس وقت جنت دے دروازے تے جاواں گا جنت دا دربان کبے گا من تقل باب دروازے تے کونے فرمایا انا محمد میں محمد جنت دا دربان کبے گا بالکل تسی ہوئی جے جند بارے اللہ نے کیا سی جنہ چر میرا محمد نہ آوے تے جنت دا مین گیٹ نہیں کھولنا میں اپنی امت لے کے آیا میں آدھی امت لے کے آیا ہوں اللہ اللہ جنت دا دروازہ کھول دیتا گیا سلام علیکم طبتم فادخلوها خالدین اللہ اللہ سلام علیکم طبتم فادخلوها خالدین انج سلامیاں دے نال نہ پیاریاں نو اللہ اپنے نبی دے نال انج جنت دے اندر داخل کر دے گا مسلمانہ جدو جمتی جنت دے اندر چلے جائیں گے یہ جنت کیڈی پیاری ہے چل ذرا قرآن پاک پڑھیے اللہ فرمان دینے جڑے جنت گئے نے والسابقون السابقون
بازی جتن والے بازی جت گئے بازی جتن والے بازی جت گئے والسابقون السابقون شاد لفظ ترجمہ سمجھاواں اے جنہاں نے نمبر لینے سنو لے گئے تے جنت چ داخل ہو گئے اللہ اللہ تے داخل کی میں ہوئے قرآن کہندہ ہے اولئک المقربون اے اونے جنہ نے دنیا تے رہ کے رب نال یاریاں لائیاں سی تے اللہ نو منایا سی اللہ کہندے نے انہاں نے دنیا تے رہ کے مینوں راضی کیتا تے اج میں رب انہاں نو راضی کراں گا مومن بندہ جڑا دنیا تے دکھاں نال ٹائم گزار کے گیا ہے آقا فرماندے نے جدو اللہ جنت دی پہلی جھلکی مروائے گا اللہ کہے گا بھئی سنا کی حالی کوئی ٹینشن ایک اللہ اللہ ایک کہے گا ربا دنیا تے جو غم بھی ویکھے نے میں نو کوئی چیتا ہی نہیں سارے بھول گئے میں نو ایویں لگ دائیں جویں میں ہمیشہ واسطے میں نو سخ تے سکونی ملے آئے میں نو کوئی دکھ آیا نہیں اللہ کہندے نے فی جنات النعیم اے جنت تیرے واسطے اے جنت وچ داخل ہو جا اے جنت وچ موجہ مار سلت من الاولین وقلیل من الاخرین آدھے آدھے عملان دے برابر بندے اجر لے گئے نے علی سرور موزونہ جنت وچ بڑے ایڈے سونے پلنگ سونے چاندی ہیرے جواہرات بندہ اتے حیرانوں کے ویکھے گا اللہ دا وینا کیے اتے چڑھتے بہ جا اور وینا کیے گا اتے بہ ایک جنتی اتے بہ کے بیٹھ جائے گا علی سرور موزونہ جنت دے پلگا تے چڑھ کے بہ جائے گا جڑے موتیاں دے بنے ہونگے اللہ اللہ میرے ویر متقین علیہا متقابلین انجام نے سامنے ایک دوجہ دے بیٹھے نے ادھر بلال معاذ بیٹھے سامنے میاں سیف اللہ بیٹھا ہوئے گا ادھر میاں اسحاق ہوئے گا ادھر شیخ صدیق ہوئے گا ایتھے میاں فاروق ہوئے گا ایتھے جناب اشرف ہوئے گا سارے بیٹھے ہونگے ہیں کیا حال ہے جی بالکل ٹھیک موجہ تھوڑا توجہ نال گل سمجھو جی کیا حال ہے سا ٹھیک ہو جی جی بالکل آقا فرماندے نے جدو جنتی جنت جان گنا اتھے جنتی روحاں اتھے افسوس کرنگی افسوس بھی ایک کرنگی افسوس کیے ایک اللہ کرنگے یار او فلانا بندہ اپنا محلے دار اتھے کوئی نہیں کدھر گیا چلا چلو لبن چلیے جنت اچنا لبیاتے جدو لب دے گئے جنتی تے لبیاتے جہنم اچ کیوں ایک کہندہ یار میں بد نصیب سی جدو ہزار ہندی سی تسی مسیح تے دوڑا لاندے سو تے میں نہیں جاندہ سی میں ٹھٹھا مذاق تے دوڑا مخول بناندہ سی اللہ دا قرآن کہندہ ہے ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون اس ٹائم کوئی بھی انہ دفسوں سے کسی کم نہیں آئے گا اللہ اللہ اج نیک بندہ ہے تیتا جنت لبنی ہے انجام نے سامنے پلگاں تے بیٹھے ہونگے اللہ دا قرآن کہندہ ہے جدو جا کے بمنگے یطوف علیکم ولدان مخلدون انج نکے نکے بچے میں رب انہ دے خدمت واسطے میں رب غلام بھیج دیاں گا جڑے انہ دی پل پل خدمت کرنگے اللہ اللہ تے خدمت کی ہوئے گی اللہ دے نبی فرمان دینے جنت دی پہلی مہمانی انہوں رب مچھلی روسٹ کی تھی پیش کرے گا اللہ اللہ مچھلی روسٹ کی تھی ہوئی ملے گی تے نالے بچے نکے نکے انہوں پانی پیش کرنگے نانا قرآن کی کہندہ ہے فرمایا بھی اقواب و اباریق و قسم من معیر اللہ دا قرآن کہندہ ہے جنتی پیالیاں دے اندر انہوں شراب پیش کیتی جائے گی شراب پیش کیتی جائے گی آلیہم سیاب سندس
خضر واستبرق سورة الدهر وغلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا شراب پیش کی جائے گی جدو جمتی شراب پیون گے اللہ سونیا ایتھے کوئی شراب پیندا ہے تے پتہ نہیں لگدا ماں کیڑی ہے تے بہن کیڑی ہے میرے ویر شراب بھی شراب پیندا ہے اللہ جی دنیا دے اندر تے کری کال آندی ہے او کھالے وچ لمما ہویا پیا لبڑیا پیا جے فلانے دی فصل وچ ڈگیا پیا جے اللہ اللہ کپڑے گندے لبڑے تے چہرے تے گھٹا مٹی چمڑیا جے اللہ جی شرابی شراب پیندا تے ہوش نہیں رہندی کیا جنت وچ وی ایویں دی شراب اللہ کہندے نے نا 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 میرے بندے لا یسقون عنگا ولا ينزفون اللہ کہندے نے جنت دی شراب پیوے گا جن دے نہ دماغ خراب ہوئے گا نہ عقل خراب ہوئے گی نہ معدہ خراب ہوئے گا نہ ٹینشن آئے گی نہ پاگل پن آئے گا جنت دے میوے دیتے جان گے اللہ کہندے نے انہاں نے شراب پی لئی ان بندے دا دل کرے گا ربا میں کوئی ہور شے کھاواں قرآن کہندا ہے وفاقیغۃ مما یتخیرون اے بندے دا دل کرے گا اللہ جی ان میں من پسند کچھ کھانا چاہنا وا اللہ کہندے نے کھا لے یا اللہ سونیا دنیا تے رہ کے تے میں تو 700 روپے بلالر بھی نہیں کھادا گیا اللہ سونیا پھر صبر کر کے میں تیرا شکر ہی کردا سی اللہ جی ہن جنت دے بٹیرے کھاون تے دل کردا ہے اللہ فرماندے نے وَلَحْمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَغُونَ ادھرو میرا بندہ سوچے گا اجے سوچاں دے خیال چل دے گھوون گے اجے روسٹ کیتے ہوئے بٹیرے اندے منہ دے اگے آ جان گے اللہ کہے گا کھا لے میں اتھے کہنا اللہ سونے کوٹ رہا بکرا یہ نہ کھوایا انہیں میں نے کچھ اور کھوا اللہ سونے میں نے کچھ اور کھوا خوش ہوئے پہلا مولوی ہے جڑا آدھا میں جدو دائیں بکرہ ہی کھاندہ پیا اتنے تقریر کرن جائیے کی کھاؤ گے جی جو کچھ مرضی بنا دیں اچھا پھر ایک اور گل ہے اس دور جو بہتا سادہ بننا بھی نا بڑ بندے ہوں جی انہوں مخاص کھاٹ دیں جڑا بہتا ہی سادہ بنے جڑا بہتا ہی سادہ بن جائے باہر بٹھا دیں جڑا بہتا ہی اپنے آپ میں نہیں میں ایک تھان تے میرے گیا تقریر کرن تے میں انہوں کہن لگیا کہندے کھاری صاحب تسی کھلو تے تقریر کیتا پر یار تو جے چھوڑ شکر ہیں میں کہ میری گل سن میں جدو تے تقریرہ کرن لگیا کوئی اللہ ماشاءاللہ ورنہ آج تے سانو ککڑی وہ لبے ہے جڑا آپ نہیں کھلوندا وہ مینوں کیویں کھلارے گا اور جڑا آدھے پیرا تے آپ نہیں کھلو سکتا سانو کیویں کھلارے گا امام ترمذی رحمت اللہ علیہ کیسے امام شمس روزانہ دیسی مرغا کھا کے نبی دی حدیث دی خدمت کر دے اللہ اللہ توجہ رکھنا وَلَحْمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَهُونَ بندہ کہے گا اللہ میں کھانا اللہ کہندے نے جو کچھ بھی کھانا ہی کھا لے آئیے درہ توجہ نلگل سن دے جانا میرے ویر اللہ اللہ میرے نبی پاک علیہ السلام فی صدر مخزود این جناب والا ایسیاں بیریاں ہون گیا جنتے کنڈے نہیں ہون گے ایک کان والا آیا کہندہ سونیا کنڈیاں دی تھانتے کی ہوئے گا آقا فرماندے نے ایمیں دا بیر لگیا ہوئے گا بندہ ایک واری منہ وچ رکھے گا تے 72 زیتے بن کے حلق تو تھلے اتر جائے گا وَطَلْحِمْ مَنْزُودْ اینج کے لیتے بتے کوئی پاکستان نہیں بھی روزیہ دے مہینے 300 روپے درجن اللہ فرماندے نے جنت دے کیلے ملن گے بندہ کھاوے گا اللہ دا قرآن کتنی پیاری گل کر دائیں فرمایا وَزِلِّ مَمْدُود ایسے جنت دے درخت نے لمبے لمبے سائتیاں جو چھاواں ہون گیا کٹے وڈے درخت نے میرے آقا فرماندے نے اگر عربی نسل دا گھوڑا 100 سال دوڑ درویں وہ درخت دیئے کٹین دی چھاں نہیں مکے گی جتھے جتھے ان دی چھاں ہوئے گی کوٹ راتا کے شنالیا او جگہ جنت چ تیرے نہ ہوئے گی
اللہ کہندے نے ایسی ایسی زمین جنت دیاں دیواں گا محبت دی گل رب دا قرآن کی کہہ رہا ہے فرمایا وما مسکوب اللہ اللہ بندے نو ٹھنڈے میٹھے رب پانی دیویں گا ایتھے بس نہیں ہے اج میرا دل کیتا ہے میں کیلا کھاواں پلیٹ وچ لگ کے اگے آ جائے گا میرا دل کیتا میں سٹرابری کھاواں جنت دی سٹرابری اگے آ جائے گی دل کیتا میں سیب کھاواں میرا دل کیتا میں اناناس کھاواں میرا دل کیتا میں ناشپتی کھاواں میرا دل کیتا میں انار کھاواں میرا دل کیتا میں بٹیرے بکرے مرغے چرگے کباب ٹکے کھاواں ہر شے پھج کے بن کے روسٹ ہو کے اگے آ جائے گی جب بندہ توجہ اکھیاں میرے ال ستے ستے اٹھ کے باؤ اللہ اللہ بندہ دھکا دھک کھا دی جائے گا ڈھڈ جو پائی جائے گا ایک باری میرے نبی جدوں ایک جنت دے نظارے دس رہے ہیں اللہ اللہ تے آقا دا یار تو کہن لگیا سونیا انہاں بے تکلفی نال بندے کھاون گے کھاون دے نال بندیاں دے اے ہاضمے کیویں دے ہون گے چیز ہضم کیویں ہوئے گی آقا فرماندے نے میرے ویر انج کماں تے بے جانی اوے میرے امتیوں میرے صحابیوں جدو بندہ جنت دیاں نعمتاں کھاوے گا ایک ڈکار آئے گا سارا کچھ باہر آ جائے گا ایکو ڈکار تے سب کچھ باہر نہ ہوتے پخانہ نہ قضائے حاجت نہ پیشاب کچھ بھی نہیں ہونا اللہ اللہ این جناب والا اے دنیا تھوڑا ہی ہے جتھے جناب بندے کھاون گے لو جی او جی میں کوئی مولانا آ گیا انہیں آکھیا بھی وہ منجی تے چاہت لے آئے تو انہیں آکھیا بھی انہیں کھادا کیا انہیں کہا کھادا تے وہ جڑے اٹھے رہ گئے نہیں اسی بلا کی کھانا ہے اچھا پھر عجیب تماشا ہے بد ہضمی اب کئی تھاں تے ویکھا کئی بندے دے عجیبی نظام نے شگر دے مریض 1.5 کلو موتی چور لڈو کھا جا سن تے چاہ انہوں پھیکی بس دے کلو لڈو کھا کے آکھن گے چاہ پھیکی پینی اسی یہ عجیب بھائی فلسفہ میری تو سمجھے چنی آیا کلو جلیبیاں کھا جان گے تے چاہ پھیکی اے پاکستانی شگر دے مریض نے نا کوئی بد ہضمی نہیں کوئی میدہ خراب نہیں کوئی ٹینشن نہیں کوئی جناب میدے دے اندر ڈسٹرپنگ نہیں اللہ اللہ جو کھاون گے جو کچھ کھاون گے سارا کچھ جی عظم ہو جائے گا اللہ اکبر کبیرہ رب دا قرآن کتنیاں پیاریاں گلہ کردہ پہ آئی اللہ فرمان دینے اے میرے نبی انہ دنیا کائنات والیاں نو دس دیں جنت دے اندر اتھے بس نہیں جدو جنتی جنت دے اندر جاون گے جمتی جنت دے اندر جاون گے اللہ کریم انہوں ایک اور انعام دے دیویں گا انعام کی دیویں گا انہوں دے قد جڑے نے 60 ہاتھ یعنی کہ 90 فٹ دا قد ہوئے گا جمتی دا اور جناب والا 33 سالہ دی رب جوانی دے دیویں گا ایتھے بس نہیں حضرت داؤد پیغمبر دی آواز اللہ دیویں گا داؤد نبی جس ویلے ترات پڑھ دینے جناب والا سمان دے پرندے بھی اڑ دے ان کھلو کے تے پرندے بھی سن دے سنے اتنی پیاری آواز جمتیاں دی ہوئے گی اللہ اللہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ نَظِيمٍ سونے محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ مٹھا خلاق جمتیاں نو عطا کرم گے اللہ اللہ اتھے بس نہیں جمتیاں تے اللہ اور بڑا بڑا انعام کرے گا انج جمتیاں دی نہ داڑھی ہوئے گی نہ مچھ ہوئے گی نہ داڑھی ہوئے گی نہ ادھر نائی نو آدھے چونڈا پا کے اس طرح پھیری قبرے چھ بھی پپو ہی لگا میں بھی فرشتہ کر رہے تو انہیں بال آیا اور میرے ویر انہوں تھے نہ داڑیے نہ مجھے بالکل فریش سونے چہرے جمتیاں دے ہونگے ایڈے پیارے لمبی چوڑے قد ہونگے میرے نبی فرمان دینے تے جنت دے اندر جڑے بندے جان گے جنت دے اندر جان والے اللہ کریم انہاں نو جڑیاں حوراں تا فرمائے گا فرمایا وَحُورٌ عِینٌ او حوراں اتنیاں موٹیاں کھیاں والیاں اللہ اللہ کا فرمان دینے جدو او حور انج پانی پی
پیوے گی تے حلق تو تھلے جائے گا تے او پانی بھی نظر آئے گا انہاں دے پنڈلیاں دا گدہ مکھ بھی نظر آئے گی اتنی خوبصورت حورانے آقا فرماندے نے اگر ایک باریاں جو دوپٹہ زمین تے لہرا دیوے پوری زمین تے اللہ جو خوشبوآں دے ہلے پھیل جان اگر ایک باری چہرہ کٹ کے زمین نلے جھاتی مار لوے تے زمین کائنات جو روشن ہو جائے گی اتنی سونیاں حورا اللہ کریم منو دے گا اللہ فرماندے نے کامثال اللؤلؤ المکنون جزاء بما كانوا يعملون جنہیں چھپے گئے موتی قیمتی چیزیں بندہ لکا کے رکھ دے اللہ کہندے نہیں میں حورا دے جمتی آواز تے میں لکا کے رکھیا ہویا نہیں اللہ اکبر کبیرہ جیڑے انہ دے چنگے تنے کملہ دا سلا انہ نو ملدہ جائے گا جنت دے اندر انہ دیا نیکوکاریاں دا میرا بسلا دے مانگا میرے ویر جنتوں نہ بندے آواز دے وے جنہ نے رب نو منایا جنہ نے دنیا تے رہ کے اللہ نل پیار کیتا جنہ نے شرک نہ کیتا جنہ نے رب دے نال میرے ویر کسے نو شریک نہ ٹھہرایا وہ جنت جی دے وچ ہمیشہ جوانی جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی او جی دے وچ مچھلی دی پہلی مہمانی جن دے وچ سونے تے چاندی دے برتن جنت وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن وہ جنت جندے وچ زمردی زمینہ زمینہ تے وچھیاں سبز رنگ کلینا زمینہ تے وچھیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا وگے اندازہ نہ جنت تبدیلا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ اللہ جنت کے دی پیاری ہے اللہ اللہ محبت دی میں گرا غور لانا چاہنا وہ جنت چ سونے دے مکان ہونگے جنت چ سونے دے مکان ہونگے سارے اتھے نیک انسان ہونگے سارے اتھے نیک انسان ہونگے طلحہ زبیر تے بلال ہونگے طلحہ زبیر تے بلال ہونگے نالے اتھے نبی سلطان ہونگے نالے اتھے نبی سلطان ہونگے تے لبنی کنوے کہ جیڑا بن جا فقیر تے امیر انہوں من لے مددوں کاردہ نصیر انہوں من لے سچے دلوں حق میں بصیر انہوں من لے سینے دیا بیتا دا کبیر انہوں من لے ایک گل سارا سنسار تینوں کہندائے غصہ تینوں کہندائے تے پیار تینوں کہندائے غصہ تینوں کہندائے تے پیار تینوں کہندائے سونے دا صدیق یار غار تینوں کہندائے نالے پیا عمر جرار تینوں کہندائے اس مغنی بار بار تینوں کہندائے نالے پیا غیدر قرار تینوں کہندائے لگیاں حدیثاں دا انبار تینوں کہندائے تی پارے آدھا اخبار تینوں کہندائے حدیث تے قرآن وچ آیا کلا ساریاں نظم جعفر دا پیار تینوں کہندائے اللہ جنت کنہ نو دے گا وسیق الذین اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين
وہ جنت کیڑی ہے میرے ویر فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلکم ولا جان فبأي آلاء ربكما تكذبان وجنت کیڑی حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان وجنت کیڑی فرمایا فی جنات النعیم سلۃ من الاولین اور جنت کیڑی وفاکہۃ کثیرہ لا مقطوعۃ ولا ممنوعہ جنت کیڑی وفرش مرفوعہ اور جنت کیڑی فی سدر مخضود وطلق منضود وظل ممدود اور جنت کیڑی فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام او جنت جتے فرشتے سلوٹ مارن گے جتے اورا سلامیاں دین گیا تے لبنیاں کنیاں نو کناں نو نے جنہ رب نو راضی کیتا ہے اللہ اللہ قرآن جتنی پیاری گل گھر دائیں آئیے ترہ توجہ نل گل سن دے جان جنت بندہ ایک ہوئے گا بندہ ایک ہوئے گا اللہ دے نبی فرمان دینے ایک ایک بندے نو رب 70 حوراں دے وے گا ہے ان بابے بھی آس دے مائیں مٹھا مٹھا آس دے نہیں مو دے بیچ میرے نبی کو لے کو بی بی آئی آکے کہندی ہے سونے بڑھیاں جنت جانا ہے کہ کوئی نہیں آقا کہندے نہیں کوئی نہیں جانا اٹھ کے تو رو پئی تو ٹور پئی میرے نبی آدھے یاران مزاح بھی کر دے سی پیار بھی کر دے سی اپنے صحابہ صحابیات نال بی بی اٹھ کے ٹور پئی تو روئی جان دی میرے آقا کہندے ہیں میرے سجنوں اس بی بی نو بلاوے تو شو دی روئی پئی تو روئی پئی صحابہ بلا کے لے آئے صحابہ کہنے لگے اللہ دے نبی بلا رہنے آقے کہندی ہے سونے آقا فرماندر رونی کیوں ہے بی بی کہندی ہے کی کراں میرا بڑا پا مڑ میں نو جنت تو رکھ لوے گا فرمایا نانا بی بی مزا دی گل سی تو ترو پئیے جنت اندر بڑھیاں نہیں جانا بلکہ بڑھیاں بھی جوان ہو کے جانا اچھا جوان نہ بولو بڑھیاں دا تے حق ہے نا سبحان اللہ اتھے بولنا بڑھیاں بھی جوانوں کے جنت جانا اے نہیں بھی 70 سال دی عمر تے دند شریف ڈگ ڈگ پہنے ہوتے دند بھی اڈے اڈے رکھ جڑے ہونے جڑا مرضی کھا دی جاؤ رگڑی جاؤ پیتی جاؤ جدو 90 فٹ کھا دونا ہے اللہ فرمان دینے کوئی ہوتی ٹینشن نہیں کوئی بیماری نہیں ایک ایک بندے نو 70 ہوراں ایڈیاں سونیاں ہو رہا اللہ جی آخر 70 بیویاں ہون 70 بیویاں ہون تے 17 تے بھی تک کوئی سپریڈنٹ ہونی ہے نا میری گل نہیں تُسی سمجھ رہے 17 تے بھی تک کوئی سپریڈنٹ لگی ہوئے گی اللہ کہندے نے او جنہیں دنیا چے آدھے خامد نو راضی کیتا ہے جنہیں خامد نو تنگ نہیں کیتا او نہ تے ہوتے سپریڈنٹ ہوئے گی اذا صلت خمسہا انہیں ٹائم تے 5 نمازاں پڑھیاں یہ تھے جی صاحبے خامد آکھے اٹھ کے نماز پڑھ ستیے جو آکھے میں دفتر جانا ہے ڈیوٹی تے جانا ہے میری جتی پالش کا رکھ آکھے گی میں کوئی تیری موچن تا نہیں وہ آکھے گا میرے کپڑی پریس کر میں دفتر جانا ہے میں تیری دھوبن تا نہیں او کہے گا میری روٹی پکانی میں تیری کوئی بورچن تا نہیں لگی او آکھے گا میں نے تولیہ تیل پکڑا میں نے جلدی لیٹ ہو رہا میں نے حق جانا چاہنا میں تو تیری نکرانی نہیں میں تا تیری بیوی یا بیوی بوتھا تا ویکھو بیوی دا بھئی اللہ دے نبی فرمان دینے ایمیں دی نہیں میں حدیث اندر پڑھیا جڑی نافرمان بیوی ہوئے گی
جنی دیر تک نافرمان بیوی نو بندہ طلاق نہیں دے دیندہ اللہ دے نبی کہندے نے رب ان دی کوئی دعا بھی قبول نہیں کردہ ایسی منحوس گھرو کٹ دے بیبیوں بہنوں خامن دی تابعداری کرو تو کئی بندے دا بھی تو حال الٹنے نا کئی اندے متضاد بھی ہیں انہاں سرے لے کلیا بھی سبزی لیا تو سوتے لے کری بڑھیا تو بال پوکھے نے تو پھر اتنے کی کرے ہو بچاری بول دینے جو حالات دینے دینے نا یک طرفہ محبت ہو تو سزا دیتی ہے جو ہو دونوں طرف سے تو مزہ دیتی ہے ایک ہتھنال تاڑی نہیں بج دی اذا صلت خمساغا پنج نمازہ پڑھنا لی وصامت شہرغا اے میں بہانے بنا کے بے جانا میرا بی پی لوئے ہائیے میں روزہ نہیں رکھ سکتی جنہیں رمضان دے روزے رکھے وَأَطَاعَتْ بَالَغَا خامد دی تابعداری کی تھی جیڑی زنانی نے کا عمل کماوے گی 70 حورا یتے حکم چلاوے گی ہر ایک حور انہوں پچھن نواوے گی نی تینو وڈے آیا اللہ سائیں ایک کہندی وحافظت فرجگا چوتھا میرے اندر چوتھی خوبی ہے کہ میں بھی عزتی کی حفاظت کیتی ہے اے 4 خوبیاں نمازی روزے داریں عزتی حفاظت کرنا لی خامت دی تابعدار آقا فرماندے نے ایسی بی بی نو اللہ کریم جنتی حورا دے اتے سردار بنا دے گا آئیے ذرا محبت پیار دیا گلہ کرنا چاہنا وا جنتی جنت دی زندگی گزار رہنے اللہ کریم جنت نو جہنم تے جنت دے درمیان موت نو لے آکے ایک مینڈی دی شکل اندر اللہ کریم ذبح کرنگے یعنی کہ ان جمتی جنت چنا جنت چموت نہ جہنم چموت انہا ادھر سڑنا مرنا انہا ادھر موجہ مارنیا نے آئیے ذرا مسلمانہ جنت اندر ایک جمعہ بازار لگے گا سارے جمتیاں نوا ڈروے گا جو در سارے جمتی ادھر جان گے اللہ اللہ جدو اس میدان اندر جان گے اوتھے اللہ کریم ایک ہنیری طوفان گلاوے گا ہوا گھلے گی جندے نال جنت دی کستوری نالو اللہ مٹی اڑ کے انہاں دے چیریاں تے پوے گی این جناب والا انہاں دے جسمہ تے جدو جنت دی سونی مٹی اڑ کے پوے گی اے واپس اپنیاں جنتا تے اپنے گھراں تے اندر آمن گے ایک ندیاں ہورا بیویاں کہن گیاں واللہ لقد ازددتم بعدنا حسنا وجوالا اللہ دی قسم جدو تسی ادھو ہو کے آئے جے اللہ نے تو اڈا حسن و جمال بڑا دوبالا کر دیتا ہے تے جنتی حورا دے خواہد کہیں گے جے اسی سونے ہو گیا تسی بھی اگے نالو سونیاں ہو گئی آجے اللہ نے توانو بھی اگے نالو آلہ کر دیتا ہے میرے بیر دا دل لگا کے سن دے جانا او جنت جندے درختان دے بارے میرے پیغمبر نے فرمایا ما فی الجنت شجرت وساقها من زغب جڑے جنت دے درخت اللہ نے بنائے نے وساقها من زغب جنت دے درختان دیا جیڑیاں جڑانے اللہ نے سونے دیا بنائیاں نے جنتی درختان دیا جڑا سونے دیا تے سونے دی قیمت کی ایتھے جناب کوئی بندہ کشتا حکیم بنا دے میں چاندی دے فرق کٹے نے اوتے سونے جیسا اللہ دے پیغمبر ہیں جو نماز پہ پڑھان دینے توجہ رکھنا نماز پڑھا رہے ہیں آپ توجہ بھئی توجہ سوتے سوتے نا میرے اللہ بیخو میرے آقا انج تھوڑا جیا اگے ہوئے نماز دی حالت اجتنال پیچھے ہو گئے انج نبی پاک نے جی میں کسی چیز انہوں نے ہاتھ پایا ایک میں بندہ ویندہ پیا اجے بھی سوچا اللہ کرے اٹھ پڑے انج میرے آقا نے ایویں ہاتھ پایا تو نالی پیچھے اٹھ گئے بخاری دی روایت صحابہ فرمان لگے نماز تو بس سونے عجیب منظر اج ویکھے آگے کدے نہیں ویکھے کی ویکھے ہیں
تسی نماز چویں اگے ہوئے جے پھر یکدم پیچھے ہٹ گئے کی چیز ہی آقا فرماندے نے رأینا کتناولت شیئن کی ویکھیا سنیا ایویں سانو لگدا سی جویں تسی کوئی چیز پکڑن دی کوشش کیتی ہے فرمایا ہاں میرے صحابیوں نماز دی حالت اندر میرے سامنے جنت دے انگوراں دا گچھا آیا جنت دے انگوراں دا گچھا ہے تے میں پکڑن لگیا تے او تے میرے درمیان ایک پردہ آ گیا آواز آئی میرا سونا پاک پیغمبر جند جیویوں میرا لاڑ تے مکھن او میرا سونا محمد پاک صلی اللہ علیہ وسلم اجے تواڈا اینو کھاون دا ٹائم آیا نہیں آئے پیارا دی تھا قانون دی تھا پیارا دی تھا قانون بولو نا قانون پیار اپنی جگہ جے پیار ونڈن تیرا بائے سوا لکھ نبیان دا امام بنا دے وے نبی پچھے کھلو کے ویغ دے پہن کنو اگے کرے گا جبریل پاؤں پھڑ کے اگے چکیتا جے پیار دی گل کریے موسیٰ سے کوئی دور تے گئے رب نے ستا سمانہ دی سیر کروائی جے پیار دی گل کریے چند تو ٹوٹے ہو گیا جے پیار دی گل کریے کوڑے کھو مٹھے ہو گئے جے پیار دی گل کریے خالد دی ٹوٹی ہڈی جڑ گئی جے پیار دی گل کریے جابر دی ہنڈی چلا بپایا نہ روٹیا نہ بوٹیا مکیا جدو قانون دی گل آئی اللہ کہہ دینے ناؤ میرا سونا جے کھامن دا ٹیم نہیں آیا اجے تو نہیں کھا سکتا اجے تو نہیں کھا سکتا میں آکھیا اللہ کیوں فرمایا فرائیتو فیگا کتفا من العنبی میرے سونیا اے جڑا گورا دا خوشا کھان لگے آئے اجے تو اڈی زندگی باقی ہے جدویں زندگی پوری کر کے رب کو لاؤ گے تے اللہ دوے جنت دے میوے کھلاوے گا نالے بھاویں نبی ہیں یا بھاویں ولی ہیں آقا فرماندے نے میرے صحابیوں صحابہ کہنے لگے سونیا وہ جڑا جنت دا تسی انگوراں دا گچھا پکڑن لگے ہو صحابہ دا دل مچلیا خوشی آئی پوچھیا سونے ان دی حلیات بیان کرو وہ کیویں دا سی ان دے انگور کیویں دے سن آقا فرماندے نے ایک گلاں دا تے مینوں نہیں پتا پر مینوں اینا ضرور پتا ہے او انگوراں دا گچھا اگر میں پکڑ لیندا قیامت تک تسی کھاندے رہنا سی پر او انگوراں دا گچھا نہیں مکنا اتنے انگور قیامت تک تسی رکھ دے رہو اللہ نے پھر پردہ کیوں کیتا فرمایا سونے جنت دے پھل ایڈے طاقتور نے کہ دنیا دے اندر کوئی بندہ جنت دے پھل کھان دی طاقت نہیں رکھ دا تے نہ کھا سکدا ہے اللہ علیہ ایک صحابی کہن لگے سونے اندہ پھر کی مطلب ہویا جنت چسی کھویں کھاواں گے میرے نبی فرمان دینے ان المؤمن لیعطا فی الجنت میت رجل لعقل وشربی جنت اندر جڑے رب نے جنتیاں نو طاقتاں دینیاں نے ایک ایک بندے نو رب 100 بندیاں جنی طاقت دیوے گا 100 بندیاں جنی طاقت دیوے گا جن دی وجہ تو جنت دے پھل کھان گے اللہ اللہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا زوال کوئی نہ جنتی مغال دی مثال کوئی نہ جنت تے آونا زوال کوئی نہ جنت نو رب نے سجایا ہے بڑا تذکرہ قرآن وچ آیا ہے بڑا اتھو جے ہیر موتی لال کوئی نہ جنت تے آونا زوال کوئی نہ ہوا وچ اڈن والے گھوڑے ہون گے ہوا وچ اڈن والے ہو گھوڑے ہون گے ہوا وچ اڈن والے گھوڑے ہون گے موتیاں دے گل پائے جوڑے ہون گے ایڈا سونا کسی دا خیال کوئی نہ جنت تے آونا زوال کوئی نہ جنت جو
وچوں کیڈی سونی حور ہوے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی ایڈا سونا پاکیزہ سنگی ساتھ کوئی نہ جنت تیا بنا زوال کوئی نہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی فرماندے نے ان ویلا ہوا گیا جنتی جڑے نے جنتی جہنمی بندیاں دے وچوں کئی بندے آدھے گناہاں دیاں سزاواں پوریاں کر کے جہنم چو اللہ کڑ کے تے جنت وال شفٹ کرے گا جڑا گناہگار ترین بندہ ہوئے گا وہ سب تو آخری جنتی ہوئے گا جنہوں جہنم چو کڑے آ جائے ان اللہ کریم انہوں ان جہنم دے وچوں کڑ رہے ہیں جہنم دے وچوں تے جدو جہنم چو کڑیا ایک انہوں درخت نظر آیا کہے گا اللہ میں نوے رکھ دے نیڑے کر دے اللہ کی ڈی سونی چھان اللہ جہنم چو کڑ دیتے ہیں نیڑے کر کے با دے چھاویں با دے اللہ کہے گا چھاویں جے تنوں بٹھا دیتا تے پھر تم کچھ نہیں مانگ دا اندر ربا اللہ دی قسم میں تیرے نال وعدہ کرنا میں کچھ بھی نہیں مانگ دا میں نوے دے تھلے با دے بس میں نوے دے تھلے بٹھا دے اللہ کریم کہن گے اگاؤں ان دے نیڑے ہو کے بہ جائے گا کچھ وقت گزرے گا تے ایک اور جنت دا وڈا سارا رکھ اوس تو وڈا نظر آئے گا کہے گا اللہ رکھ تا آویے پر او دو سنائے جی کی دی ان دے نیڑے چکریں تے اور گل بن جائے گی اللہ کہے گا وعدہ یاد کر وعدہ نہیں سو کیتا میرے نال تو کہ میں اور کچھ نہیں مانگ دا اللہ کہے گا بندہ کہے گا اللہ تو تے رب غرض ایمیں تقرار ہندے ایک روکھے نو نظر آئے گا جڑا بالکل جنت دے مین گیٹ دے اتے لگیا ہوئے گا ایک کہے گا اللہ جنت دا دروازہ میں نو دے نیڑے اس درخت دے تھلے بٹھا جدو درخت دے تھلے چلا جائے گا جڑا جنت دے دروازے تے لگیا ہوئے گا حدیث پاک سمجھنا اے اتے جا کے بوے گا تے انجنا جاتیاں مارے گا جنت سے بوئے چھو کدی آئیں تو جدو ویکھے گا کوئی سیب پیا کھاندہ ہے کوئی موجاں پیا ماردہ ہے کوئی گھوڑیاں توڑیاں پھردہ ہے کوئی سیران پیا کردہ ہے تو ایک باری کہے گا اللہ سونے ایتھے تائیں بوئے تے لیں آیا پرا جنت چیچا داخل کر تیرا کی جاندہ ہے اللہ کہے گا چپ نہیں کردہ تو دنیا تے میرے نلکے میں میں نو نراز کی تو میرے کھلو جنت پہ مانگنا ہے تو کہ میرے نل وعدہ کیتا ہے کہ میں کچھ نہیں مانگتا تے پھر کیوں مانگنا ہے ان کیوں مانگیا نے وعدہ جو کیتا ہے میں کچھ نہیں مانگتا کہے گا نا اللہ واقعی میں وعدہ کیتا ہے پر کی کرا جنت تاوے کہ میرے کھلو برداشت نہیں ہوئے گا اللہ فرمان دینے جویں جویں وعدے کردہ جائے گا نالے وعدے بھی توڑدہ جائے گا اللہ کہتا نہیں چل گال سن اچھا جا میں تینو نا ان دے نالو اے جنت ہے نا اے پمائش کر لے زمین آسمان تو وڈی آخری جنتی ہے ایس تو بڑی جنت جا میں رب نے تیرے نال الاٹ کر دیتی پوری جنت دا مالک بنا دیتا اے بندہ ہی کے باری مڑ جدو لاڈ ہو جائے نا جتھے لاڈ پیار ہوئے اتھے پھر ایک کہے گا اللہ جی مرضی ربہ ہے تو رب ساری کائنات دا پر مذاق پیا کرنا اللہ مذاق کرنا فرمایا کملے بندیا میں رب میں مذاق کیوں کرنا پلا میں تیرے نل بلا میں تیرے نال مذاق کیوں کراں گا میں خالق مالک مختار میں تیرے نال مذاق کیوں کراں گا میں ادیا مرضیاں دا مالک ہاں میں جو چاہواں جدو ایک گل بندے دی سنن گئی اللہ پاک میرے پیغمبر نے فرمایا اللہ کریم مسکرا پہن گے رب مسکرایا تے نبی مسکرایا
عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماتے ہیں جدو میں حدیث بیان کردہ سی ممیہ سے گلتے آکے مسکرا پہندہ سی کیونکہ اللہ دے پیغمبر بھی مسکرائے نے جے نبی مسکرائے ادھر عبداللہ بن مسعود کیویں نہ مسکرائے بلکہ پوچھیا کردے سی یارو میں ہسیا تسی میرے کو پوچھ دے کیوں نہیں کہ میں کیوں ہسیا میں کیوں مسکرایا اللہ دے نبی نہ مسکرائے کہ دد مبارک نظران لگوے میرے ویر اللہ اللہ نبی مسکرایا ایتھے رحمت للعالمین بھی مسکرائے تے رب العالمین بھی مسکرائے اللہ کریم انو آدھی جنت در مالک بنا دیں گے داخل کر دیں گے اللہ اللہ جدو سارے جنتی لو آخری گل کریے تے گل مکاوا سارے جنتی جنت دے اندر جو سونی زندگی پہ گزار دینے پیاری زندگی پہ گزار دینے موجہ مستیاں دے نال کھاندے پیندے پہنے اللہ کریم فرمال گے وے میرے جنتیوں جو توجہ گل مکاوا اللہ کریم جنتیاں نو کہیں گے سارے جنتی سناؤ جنتیوں میرے بندیوں کی حال جے اللہ جی موجہ موجہ پلائی دو تے بھی کوئی گل ہے جنت دیا نعمتاں ہر شے کھالی اللہ جی اللہ کہندے نے ہن میرے تے راضی جے ربا پلا کوئی کسر رہ گئے بڑے راضی اللہ کون گے چلو پھر سارے اور جنت دے کھلے میدانے چاجو اللہ جی خیر ہے اللہ کہندے نے آج توانو جنت دیا نعمتاں تو میں اللہ چیز دیوانگا اللہ جی چیز دیو گے اللہ فرماندے نے میرے جمتیوں میں توانو آج اپنا دیدار کروانا چاہنا پردے نور دے ہٹ جان گے جنتی آدھے رب نو ویکھن گے اللہ پوچھن گا سناؤ کو مزہ آیا سارے کہن گے مزہ آیا کوئی دس نہیں سکے گا کنہ کو آیا جدو رب دا دیدار کرن گے جنت دیا نعمتاں ویکھ کے رب دا دیدار کرن گے سارا کچھ بھول جان گے یہی جنت جن دے بارے اللہ اللہ اج مومن نمازاں پڑھ رہے ہیں کہ رب دا دیدار کرنا ہے اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام دی سنت عمل کر رہے ہیں کہ رب دا دیدار ملے گا یہی جنت جن دے بارے اللہ دے قرآن تے نبی دے فرمان نے دسیا کہ انج کرو گے تے رب دا دیدار میرے پیغمبر نے اسے گلو تتائے وچ پتھر کھا دیں کہ اللہ دا دیدار ملے گا اسے گلو تک کنڈ تے اوجریاں برداشت کی دیاں کہ رب دا دیدار ملے گا اس گلو تجراب والا مجنو تے پاگل تے دیوانہ کیا گیا تانا بدلے لے کے رب دا دیدار ملے گا حضرت ابو بکر صدیق نے تا دکھ سے صرف رب دے دیدار دی طلب حضرت عمر نے تا جناب والا جام دیتی رب دے دیدار دی خاطر حضرت عثمان کیوں شہید کیتا گیا اللہ دا دیدار حضرت علی تے ظلم ہوئے اللہ دا دیدار اللہ اللہ اما زنیرہ تے تو اکھاں چاک دیاں سلائیاں پھیریاں ربا کچھ بھی نہیں تیرا دیدار حضرت سمیہ نوٹھا نل بن کے دو ٹکڑے کیتا اللہ جی کچھ نہیں صرف تیرا دیدار اے تے اللہ دے دیدار دی خاطر حضرت خباب کولیتی گسیٹے گئے رب دا دیدار دی تانگے چھ آلے یاسر تے ظلم ہوئے صرف تانگ اللہ دی دیدار حضرت بلال تے دکھائے اسے وجہ تو سہ کے رب دا دیدار حبیب نجار دی انکڑیاں نکل گئی طلب رب دا دیدار سارے پینڈے سارے دکھ ساری پریشانیاں جنت جو تھے مک جانیاں نے جب رب دا دیدار کرنا ہے میرے ویر نبیوں نو شہید کیتا گیا تانگ صرف اللہ تیرے دیدار دی میرے ویر حضرت زکریا پیغمبر تے دکھ آئے اسے وجہ تو تانگ اللہ دے دیدار دی انجا آریاں نال چیر دیتا گیا تانگ اللہ دے دیدار دی نبیوں نو تانگ رب دے دیدار دی صحابہ نو تانگ رب دے دیدار دی سانو تانگ رب دے دیدار دی وہ کیسا سما پورے بغار ہوئے گا وہ جدو اللہ پاک دا دیدار ہوئے گا ویندے رب نو پیو تے سارے ہونگے ویچ جنت میں عجب نظارے ہونگے
وچ جنتاں دے عجب نظارے ہون گے اتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے کوئی لیٹیا تے لیٹیائی کھائی جاوے گا جیڑی نعمتوں نو چاہی دیو پائی جاوے گا اتھے سوچا والے چل دے اشارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی بھئی جوانی ہوئے گی اے زیکے مچھی دی لذیذ تے قرار ہون گے اے وچ جنتاں دے عجب نظارے ہون گے فی جنات النعیم میں گل شروع کی تھی وسیق الذین اتقوا ربکم الى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين اللہ کو دعا ہے اللہ میں توہانو قرآن و سنت نو سمجھ کے ادھتے عمل کرنے دی توفیق عطا فرمائے رمضان دا الوداعی جمعہ سی انشاءاللہ جیندیاں دے میلے اللہ اگلے سال دا رمضان بھی اڈوانس ساڑھے مقدرہ چلے کھدے آمین و آخر دعوانا الحمد